بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور اللہ دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب میری براڈ تے مینوں ویکھدے نیں، میرے سندے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ Good morning Pakistan, good morning میرے یوٹیوب فیملی۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر، گڈ مارننگ، صبح بخیر۔ اللہ پاک تہاڈا اج دا دن وی بہت خوبصورت بناوے اور ہر دکھ، درد، مصیبتاں توں اللہ پاک تہانوں اپنے امان وچ رکھے۔ تے اللہ دے بابرکت نام توں فیر آغاز کریے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز نادان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں۔ تیری شان دی کوئی حد نہیں خدایا، حکم ہو سکدا تیرا رد نہیں خدایا۔ تیری شان علیٰ کل شیء قدیر ہے، کوئی نہیں جہان اتے تیری نظیر ہے۔ تیرے ذکر دی بس دنیا اسیر ہے، تیرا شکوہ نہیں کردا کوئی باضمیر ہے۔ جے تھوڑا کوئی منگے توں دیندا کثیر ہے، توں ہر اک دا روزی رساں پاک مولا۔ نہ کھاندا نہ سوندا توں ہیں طاق مولا۔ تیرا ذکر کردا ہے قرآن پیارا پیارا، تیری طرفوں ہووے جے کن دا اشارہ، ہے وجود اچ آ جاندا کل سنسار سارا۔ کریں سرمہ پتھر جے دیویں نظارہ، کیہدے کان کیتا ایہہ سارا کھلارا۔ اچانک ندا آئی خاموش ہو جا، نظر نیویں کر لے تے ہتھ بنھ کھلو جا۔ ایہہ سارا کھلارا میں جس کان کیتا ہے، اوہنوں میں دو جگ دا سلطان کیتا ہے۔ پہلے محمد دا سامان کیتا ہے تے مڑ اپنے ہوون دا اعلان کیتا ہے۔ میں نبیاں نوں جس دا قدردان کیتا ہے، ایہو تے میں مومناں تے احسان کیتا ہے۔ خضر پڑھدا رب مصطفیٰ تے درود ہے، جنھے آ کے منوایا خدا دا وجود ہے۔ صبح بخیر پاکستان، گڈ مارننگ جناب۔ صبح دا آغاز ہو چکا ہے خوبصورت مسکراہٹ نال۔ الحمدللہ ہمیشہ دی طرح اج وی ساڈی صبح دا آغاز ہو گیا اور اللہ کریم کرے کہ تہانوں وی دن دگنی رات چگنی اللہ پاک ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف فرما نیں، بیرون ممالک دے لوگ، انہاں نوں وی جناب صبح بخیر، گڈ مارننگ۔ اور جتھاں تیکر میری آواز جا رہی ہے، میری تصویر جا رہی ہے، میں توقع کردا کہ سارے لوگ ٹھیک ہوسن۔ میری دعا وی ہے کہ اے مالک کل، اے خالق کل، جتنے وی پاکستان یا پاکستان دے باہرلیاں ملکاں وچ ساڈے مسلمان بھائی نیں، اللہ پاک انہاں دی حفاظت فرما۔ جتنے وی انسان نیں اس دنیا دے اندر، ساریاں نوں بے پناہ رحمتاں عطا فرما۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے۔ آمین یا رب العالمین۔ بالکل جناب، اللہ پاک دے نام توں آغاز ہو گیا صبح بخیر پاکستان دا۔ صبح بخیر پاکستان پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جانا۔ اج 15 منٹ پہلے اس واسطے کہ میں رات نوں اسی 3 وجے اٹھدے ہاں۔ ساڈی اک عادت ہے، ساڈی فطرت ہے۔ اس توں بعد گفتگو توں بعد اپنی نماز دے فرائض انجام دے کے اس توں بعد جناب فیر معاملات کرنے ہوندے نیں۔ اور اج صبح صبح ہی سانوں اک اعلان ہویا ساڈے پنڈ وچ کہ فوتگی دا، اور جیہڑی فوتگی ہے ساڈی بڑی قریبی فوتگی ہے، اس واسطے سانوں اوتھے جانا پیا۔ تے میں آکھیا بھئی ہو سکدا ہے کہ صبح بخیر پاکستان ایہہ جیہڑا پروگرام ہے، ایہہ میں ادھا گھنٹہ ہی تہاڈے نال کر سکاں، اس واسطے میں جلدی آ گیا۔ اور امید ہے کہ تسی خیریت نال ہوسو۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی صبح صبح پروگرام ویکھ رہے ہو صبح بخیر پاکستان، اور ایہدے وچ مثبت گلاں ہوندیاں نیں۔ انشاءاللہ تعالیٰ امید ہے کہ تہانوں اج دی گفتگو بہت زیادہ پسند آئے گی۔ پیارے دوستو، دنیا دے وچ انسان نہ اپنی مرضی نال آیا ہے، نہ ایہنے اپنی مرضی نال جانا ہے۔ اگر نہ وی جاون تے دل ہووے تے چار بندے کندھیاں تے بٹھا کے چھڈ آؤندے نیں۔ ایہہ دنیا دے معاملات، ایہہ دنیا دے سلسلے، ایہہ ایتھے دے ایتھے رہ جانے نیں۔ اسی گزر رہے ہاں، کسے مقام توں گزر رہے ہاں، اور ایہہ مقام، ایہہ عبرت ہے۔ جناب، اسیں خواب ویکھ رہے ہاں اور ساڈی اکھ اودوں کھلے گی جدوں ملک الموت ساڈے سر تے آ جائے گی۔ بہرحال، صبح صبح میں اس طریقے دی کوئی گفتگو نہیں کرنا چاہندا جیہدے نال تہاڈے کوئی دل آزاری ہووے، لیکن ایہہ ضرور ہوش دیوانا چاہ رہے ہاں، اپنے قول فعل دا جیہڑا پکا بندہ نہیں ہے، اوہ جناب بالکل ہی سمجھ لوے کہ دنیا دے اُتے بوجھ ہی ہے۔ اپنے قول فعل دا پکا ہونا ضروری ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ بالکل جی، دو فوتگیاں ہو گئیاں نیں ساڈے، اوہ وی قریبی نیں۔ اللہ پاک انہاں نوں جوار رحمت وچ جگہ عطا فرماوے۔ انہاں دی ویڈیو جیہڑی ہے، اوہ ولاگ ویڈیو میں اپنے پنجابی وسیب یوٹیوب چینل تے میرے تے موجود ہے۔ اوہ دنیا توں چلے گئے، لیکن انہاں دی جیہڑی ویڈیوز نیں، اوہ میرے یوٹیوب چینل تے موجود نیں۔ ہن میرا گل کرن دا مقصد ایہہ ہے کہ ویکھو نا، اوہ دنیا توں جیہڑے چلے گئے نیں، اوہ تے چلے گئے، اوہ تے قبراں وچ چلے گئے، انہاں دی ویڈیو اسیں ہن وی ویکھ سکاں گے۔ اسے طریقے جدوں اسیں وی دنیا توں چلے گئے، ساڈے جیہڑے ایہہ کمنٹ ہن، ساڈے جیہڑے ایہہ معاملات نیں، ایہہ جناب تسیں بعد وچ وی ویڈیو ویکھو گے، اور میں چاہنا کہ بعد وچ جیہڑے لوگ ساڈیاں ویڈیو ویکھن گے، ساڈے اس دنیا فانی توں جاون توں بعد کوئی ایسا مواد اللہ کرے ساڈا نہ اپلوڈ ہویا ہووے، جیہدے نال سانوں جناب مرن توں بعد وی اوہدا سانوں اوہ ایسا نہ ہووے کہ ساڈے تے کوئی اوہدا وبال جاوے۔ ہم بھی تھوڑی دیر تک نکلیں گے گھر کے لیے۔ بالکل جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں اسیں آکھنے آں۔ تسیں اپنے گھراں دی طرف آ رہے ہو۔ ہر بندے نے اپنے، جیہڑے مسافر نیں، انہاں نے گھراں دی طرف لوٹنا ہوندا ہے۔ اور میری دعا ہے کہ یا رب العزت پیارے حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے جتنے کہ لوگ سفر تے نیں، انہاں دے سفر نوں خیر و عافیت نال اوہ سفر اپنا کرن اور تے اپنے اوہ گھراں تیکر پہنچ جاون۔ اور ڈرائیونگ دے دوران جناب بالکل وی اگر تسیں لگے کہ تسیں ڈرائیونگ کر رہے ہو تے براڈ بالکل نہیں ویکھنی یا موبائل استعمال ڈرائیونگ دے دوران نہیں کرنا ہوندا۔ اس واسطے نہیں کرنا ہوندا کہ تہاڈی جان جیہڑی ہے اوہ بہت زیادہ قیمتی ہے۔ ایہہ باقی دے جیہڑے سلسلے نیں، ایتھے دنیا دے اُتے بہت بہت امیر تے بڑے بڑے جابر لوگ آئے، جیہڑے کہ اس دنیا نوں چھڈ کے انہاں نوں جانا پیا۔ تے اس واسطے جناب کچھ ایسا کم کر جاؤ کہ بعد وچ وی لوگ دعا کرن۔ بھائی محمد فیض عطاری صاحب فرما رہے نیں، ہمارے لیے دعا کر دینا۔ میں جی تہاڈے واسطے دلوں دعا کر رہیا کہ اللہ کریم تہانوں اپنے امان وچ رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ نظر بد توں، جادوگراں دی جادوگری توں اور حاسد دے حسد توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں جناب۔ صبح بخیر پاکستان، صبح بخیر میرے دوست۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے موجود نیں جناب، اپنے کمنٹ کرو تاکہ تہاڈا کمنٹ اسیں شامل کر سکیے اور پتہ چلے کہ تسیں کیہڑی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے پنجابی وسیب دے نام توں، ایہہ چینل ہے جیہدے تے تسیں براڈ ویکھ رہے ہو۔ خیال ٹی وی یوٹیوب چینل اک ہور ہے۔ اس توں علاوہ اوہ اردو سپیکنگ ہے، اس تے بہت زیادہ فارمیٹنگ ویڈیو ہوندیاں نیں، لیکن مسئلہ ہے کہ اس تے ویوز دی بہت زیادہ کمی ہے۔ سارے دوستاں نوں گزارش ہے کہ اک واری ضرور اس تے چکر لاؤ تاکہ اوہ چینل ہو چکا ہے، مطلب فریز ہو چکا ہے، فریز وچوں نکل آوے اور اوہ وی اپنی ترقی کر جاوے۔ جناب، دنیا دے وچ میں اک ہی سلسلہ ویکھیا کہ جتنے کہ لوگ نیں نا، روزی دی خاطر اپنی طبیعت خراب کر لیندے نیں، پیسہ کماون دی خاطر اپنی صحت خراب کر لیندے نیں، بعد وچ اوہی پیسہ اُتے لا کے تے جناب اوہ اپنی صحت ٹھیک کر رہے ہوندے نیں۔ ایہہ دنیا دے معاملات چلدے رہنے نیں۔ کسے تے احسان کرو تاں اوہنوں احسان نوں کدی جتانا نہیں چاہیدا، اور کوئی تہاڈے تے احسان کرے تاں اوہنوں کدی بھلنا نہیں چاہیدا۔ ایہہ جناب جیہڑی مثبت گلاں نیں، اوہنوں پلے بنھ لینا، اور جیہڑی وچ کوئی ایسی گل ہوئے گی کہ جیہڑی غیر مناسب گل ہوئے گی تاں اوہنوں جناب چھڈ دینا، ایڈی کوئی اوکھی گل نہیں ہے۔ کیونکہ جدوں وی سمندر دے کنارے تسیں جاندے ہو، تسیں اوتھے ویکھدے ہووو گے کہ سمندر اک چھل ماردا ہے اور ریت وی سٹدا ہے تے موتی وی سٹدا ہے۔ ہنس اک ایسا پرندہ ہے جیہدی خوراک ہی موتی ہے، اوہ ریت دے وچوں موتی کڈھ کے لے جاندا ہے اور ریت نوں اوتھے پیا رہن دیندا ہے۔ اسے طریقے انساناں دی کچھ گلاں ہوندیاں نیں، جتھوں ملے رنگ اوتھوں رنگ لینا چاہیدا ہے، اللہ دیاں ولیاں توں ڈھنگ لینا چاہیدا ہے۔ جنہاں تے عطا ہووے اللہ دی اے دوستو، انہاں دے دوارے نوں وی منگ لینا چاہیدا ہے۔ جناب، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ دیوے۔ تے میں بڑا شکر گزار ہاں جناب، صبح ہو چکی ہے، صبح بخیر جناب۔ ہاں جی، کتنے؟ اے جناب، ویلکم ہو گئے فیاض صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میرے کول دودھ وی صبح صبح پہنچ چکا ہے، میں اوہدے نال ہی کوئی حساب کتاب مڑ کرساں اج کوئی 1500۔ ہن اج تے آپاں آن ایئر جا رہے ہاں، آپاں آن ایئر جا رہے ہاں۔ استاد جی، تسیں انج نہ کیتا کرو، کیوں نیٹ دے اُتے۔ جی بالکل جناب، بالکل ایسے طریقے جی، بالکل درست تسی گلاں نیں ساریاں نوں، ہر بندے نوں پتہ اے۔ اور ہن علم دی کمی نہیں، ہن تاں عمل دی کمی اے۔ اگر عمل کوئی بندہ کر لوے تے میں سمجھنا کہ سوہنا کم ہو سکدا اے۔ Very good. جی، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ دو چار شعر وی میرے کول نیں، میں اوہ وی سانجھے کرنے نیں اور اوہناں تے فیر گل بات وی ہوندی جائے گی۔ مثبت شعر نیں۔ شعر جیہڑے ہوندے نیں نا، ایہناں نوں تسی صرف شعراں دی حد تک نہ ویکھیا کرو، ایہناں دے وچ مقصد ہوندے نیں، ایہدے وچ معاملات ہوندے نیں، اوہ ضرور ویکھیا کرو کہ ایہہ آکھنا کی چاہ رہیا جیہڑا شاعر نے، جیہڑے نے اپنی تحریر لکھی اے اور لوکاں نوں سمجھاون دی کوشش کر رہیا، اوہ وچ اوہدے آکھنا، میسج کی دینا چاہ رہیا ہوندا اے، ایہہ وی ضرور ویکھ لینا۔ دنیا تے بڑے بڑے بہادر آئے اور اس دنیا فانی توں چلے گئے۔ اگر تہاڈی زندگی دے وچ کوئی ایسا انسان آ جاندا اے، بے شک اوہ غریب ہو سکدا اے، لیکن وفادار ہووے اور زندگی دے وچ مثبت کردار ادا کر رہیا ہووے تہاڈے نال، تے اوہنوں جناب سونے دی قیمت نال وی نہیں کدی اوہنوں گوانا، اوہنوں گوانا نہیں اے۔ فیر اس واسطے کہ جیہڑا پیسہ، دولت، مال دولت اے نا، ایہہ وقتی نیں، ایہہ اگلے پچھلے پہر دا پرچھاواں اے۔ مطلب اج تیرے کول تے کل میرے کول، تے میرے کول نہیں تے اگلے کول، تے ایسے طریقے ایہہ معاملات تے چلدے رہنے نیں۔ اول عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں راٹھاں طرح ہنڈایا اے۔ اول عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں راٹھاں نال نبھایا اے۔ چار رحمتاں نیں انسان دے اتے، اور اگر چار ہی زیادہ ہو جاون تے انسان گھبرا جاندا اے۔ سب توں پہلے مہمان رحمت اے۔ اگر مہمان زیادہ آ جاون اور زیادہ دیر واسطے آ جاون تے بندہ گھبرا جاندا اے۔ اسے طریقے بیٹیاں وی رحمت نیں۔ اگر بیٹیاں اک توں زیادہ ہو جاون تے بندے گھبرا جاندے نیں۔ اللہ دی رحمت توں بالکل ناامید تے مایوس نہیں ہونا چاہیدا۔ جناب، اللہ دی بارش رحمت اے، اگر زیادہ ہو جاوے تے لوک گھبرا جاندے نیں۔ اسے طریقے غربت وی رحمت اے۔ اگر غربت دے وچ رہ کے وی تسی ثابت قدم رہندے ہو اور حق حلال دی روزی کھاون دی کوشش کر رہے ہو، تھوڑا کھا رہے ہو لیکن حق حلال دا کھا رہے ہو، تے سمجھ لینا کہ اللہ دی رحمت نیں۔ اور فیر اللہ پاسا پرتے گا، اللہ فیر اوویں نہیں رکھے گا۔ اللہ تہاڈے اندر ایسی ہمت پیدا کر دیوے گا جیہدے نال اللہ کریم تہاڈے سدھار پیدا کرے گا۔ اور سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ سدھا رستہ اودوں بالکل ہی اوکھا ہوندا اے جدوں رستہ وکھان والے ہی جیہڑے نیں اوہ ہی جناب دشمن بن جاون، تے فیر سدھے رستے جیہڑے ہوندے نیں اوہ مشکل ہو جاندے نیں۔ اس واسطے سدھا رستہ لبھنا اوتھے اوکھا اے جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ ایہہ خبرے کی تبدیلی اے اس موسم وچ، خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ جناب، تبدیلیاں انسان دے اندر ہی خوشیاں نیں، اندر ہی انسان دے غم نیں۔ اگر کمال ہست محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی میرے نال اکلوتے ہی ہو، میرا خیال اے، براڈ اتے۔ بہرحال کوئی نہیں، میں اپنا ٹائم پورا کرنا اے اور باقی لوک آون نہ آون، ایہہ اوہناں دی مہربانی۔ اگر آ گئے تے جی آیاں نوں، خوش آمدید، اگر نہ آ سکے تے میں اپنا ٹائم پورا کر کے جانا انشاءاللہ تعالیٰ۔ خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ جناب پیارے دوستو، آکھن دا مقصد ایہہ اے کہ انسان دے اندر ہی گرمی، اندر ہی سردی، اندر ہی خوشی اے اور اندر ہی غمی اے، اور اندروں ہی انسان مضبوط ہوندا اے، اندروں ہی ٹٹ جاندا اے، اندر ہی خوف اے، اندر ہی جناب بہادری اے۔ اور جیہڑے بہادر لوک ہن اس دنیا توں چلے گئے، اوہ اس بریک بینی جیہڑی گلاں ہوندیاں، ایہناں نوں بڑا غور کردے ہوندے ہن اور بڑی دیر پا یاد رکھدے ہن۔ لیکن ہن اوہ وقت نہ رہ گیا، ہن وقت آ گیا نچن والیاں دا۔ جیہڑا زیادہ اچھا نچ لیندا وے یا اچھا زیادہ کوئی چول وڈھ لیندا وے یا اچھی کوئی خرافات لوکاں نوں سکھا سکدا اے، اوہنوں منیا جاندا اے سٹار۔ اور اوہنوں سٹار مناں گے نا، فیر اوہناں لوکاں دے سینے ہی سڑنے نیں۔ جیہڑے لوک بہادر ہن تے چپ وٹ کے بہہ گئے، اوہناں دے فیر سینے ہی سڑنے نیں، بھاویں موسم ساون ہووے تے بھاویں بھادرو تے بھاویں اسو تے بھاویں کتے تے بھاویں مگر تے پوہ مانگھ، جو وی ہووے، اوہدے سینے ہی سڑنے نیں۔ آفریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ جتنا وی ظلم آ جاوے، جتنا وی جناب آفریا پھردا اے بندہ ٹولن، ہم اکلوتے ہی ہیں۔ جی، بے حد شکریہ تہاڈا۔ واہ جی واہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ کدی کوئی آفریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ ظلم ستم اور ناانصافیاں کرن والے جتنے وی لوگ ہو جاون، اوہ ہک مکڑی دے جالے توں زیادہ کوئی اہمیت نہیں رکھدے۔ اور مکڑی دے جالے نوں، صرف اوہدے وچ مکھیاں وغیرہ پھسدیاں نیں، باقی جیہڑے نیں نا عقل مند، دانش مند جیہڑے نیں، اوہ اوہنوں پھاڑ کے رکھ دیندے نیں۔ اسے طریقے اگر ظلماں دا ایہہ ٹولا بدل دا جیہڑا آفریا پھردا اے، اگر کوئی مثبت بندے آ گئے، کوئی مثبت تبدیلی آ گئی، تے ہک ہوا دا جھولا ہی کافی اے۔ ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، اوہی پنج پریں دا بنیا پھردا اے۔ ایتھے پنجے عیب شرعی نیں جیندے وچ، اوہ وی پنج پریں دا بنیا پھردا اے۔ بالکل جناب، اسے طریقے جتنا وڈا کوئی، جتنا وڈا اک کرپٹ بندہ اے، اوہناں نوں جناب ساڈا سردار بنا دتا جاندا اے۔ اور جیہڑا اللہ اور اللہ دے رسول دے احکامات تے عمل وی نہیں کردا، مندا ہی نہیں، اوہناں نوں ساڈا جناب مختار بنا دتا جاندا اے۔ اس واسطے ایتھے جناب، جتھے اوہ کیویں جیل والی مثال بن گئی نا کہ جدوں جیہڑے جیل دے قیدی نیں، اوتھے کی ہوندا اے کہ امام قاتل ہوندا اے اور مگر نماز پڑھن والے سارے چور ہوندے نیں تے اذان جیہڑا لچا دے رہیا ہوندا اے۔ اسے طریقے جناب، ایہہ ساڈا وی کوئی ماحول بن چکا وے کہ ساڈے جیہڑے معاملات نیں، اسے طریقے دے نیں۔ تے جیندے وچ جیہڑا کرپٹ بندہ ہوئے گا، ساریاں توں کرپٹ ہوئے گا اور شریر ہوئے گا، شر پسند ہوئے گا، اوہنوں اسی سردار من لواں گے۔ ایہدی وجہ کی اے؟ ایہدی وجہ خوف۔ انسان نوں خوف نہیں کرنا چاہیدا، خوف دے بت توڑ دیو۔ اونچی دکان ہوتے ہیں کچھ لوگ اور پھیکے پکوان ہوتے ہیں۔ بالکل جی، اسے طریقے اچیاں دکاناں تے ہمیشہ ہی پھکے پکوان ہوندے نیں۔ اک مینوں تے مثال وی بڑی یاد آ رہی اے۔ اک بندے نے بلی بدھی ہوئی سی ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی اتے۔ کولوں اک بندہ لنگھیا، اس آکھیا، "ایہہ بندہ بڑا بے وقوف اے، ایہدے کول ہیریاں تے موتیاں دی پیالی کم از کم مینوں ایہدے کول لے لینی چاہیدی، دھوکا دہی ایہدے نال کرنا۔" فیر اوہنے سوچیا کہ اگر میں پیالی منگاں گا، ایہنے دینی نہیں، ایہنوں خطرہ پے جانا، میں پہلے بلی منگاں گا، فیر ایہنوں کہواں گا کہ ایہدے چ میں ددھ پیانا تے چلو پیالی وی دے دے۔ اوہ اسے طریقے اوتھے پہنچیا، اوہنوں جا کے آکھدا کہ ہاں بھائی، بلی کیویں بنھ کے بیٹھا ایں؟ اس بندے آکھیا، یار، میں بلیاں دراصل ویچنا ہونا۔ اس آکھیا، کتنے دی ویچنی؟ اوہنے آکھیا، فرض کیتا 1000 دی یا 2000 دی۔ اوہنے بلی لے لئی۔ جدوں بلی لے کے جاون لگا تے اس بندے نے آکھیا، ہن پیالی وی دے چھڈ، ہن کی توں پیالی نوں کی کرنا اے؟ ادوں اوہنے بڑی سوہنی گل کیتی، اوہنے آکھیا، او بھائی، ایہہ پیالی وی کھا کے تے پنج بلیاں اگے ویچیاں نیں۔ اسے طریقے جتھے لالچی ہوندے نیں، اوتھے ٹھگ کدی وی بھکھے نہیں مردے ہوندے۔ اور جیہدے وچ جناب بہت زیادہ عیب ہوندے نیں، اوہنوں اسی اپنا ہیرو من لینے آں۔ ایتھے ہی ویکھ لوو، نچن والے تہاڈے سٹار نیں، نچن والیاں نوں اسی سٹار کیہنے بنایا؟ اسی خود ہی بنایا۔ دوسرا کون ہے جو چھپ چھپ کر دیکھ رہا ہے؟ جی، جیہڑا وی کوئی ہے، جی آیاں نوں، ویلکم، صبح بخیر اوہناں نوں اسی آکھنے آں۔ آ جاوے وچ میدان دے اور آ کے ساڈے نال گل بات کر سکدا اے اگر کرنا چاہوے، اور اپنے کمنٹ شامل کر سکدا اے۔ جتھے نچن والیاں نوں سٹار منیا جاندا اے اور بیہودہ گفتگو کرن والیاں نوں سٹار منیا جاندا اے، تے فیر اوہناں نوں سیمیناراں چ بلا کے اوہناں دی اوہناں کھچاں نوں دہرایا جاندا اے۔ اوہناں کولوں کس شے دی توقع رکھدے او؟ اوہدے کولوں توقع رکھدے او کہ اوہ کافر دی اکھ چ اکھ پا کے تے کر سکے گا گل بات؟ انج نہیں ہوندا ہوندا، بالکل انج نہیں ہوندا۔ جنہاں جندڑی رب دے کھاتے پائی اے، مندے نیں سرداری دنیا داراں دی، مندے نہیں سرداری دنیا داراں دی۔ جنہاں جندڑی رب دے کھاتے پائی اے، مندے نہیں سرداری دنیا داراں دی۔ بالکل جناب، اللہ کول جیہڑا بندہ ڈر گیا، پوری دنیا اس بندے کول ڈرے گی، اور جیہڑا اللہ کول نہ ڈریا، پوری دنیا کول اوہنوں ڈرنا پئے گا۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ پہلے جیہڑی تہذیب آہی ساڈے کول، اوہدے وچ ہیروز پیدا ہوندے ہن۔ ہیروز اوہنوں آکھیا جاندا جیہڑا شر نوں ختم کردا اور خیر نوں ابھاردا۔ جیہڑے کہ لوکاں واسطے مثبت رستے جیہڑا ہموار کردا، اوہنوں آکھیا جاندا ہیرو۔ ایہہ ہن دوسری تہذیب آئی، ہن ایہدے وچ ہیرو اوہنوں آکھیا جاندا جیہڑا ایتھے اچھے طریقے دے نال جیہڑا فحاشی پھیلا سکے یا اچھے طریقے دے نال خرافات پھیلا سکے یا اچھے طریقے دے نال اپنی عزت نوں غیر لوکاں دے سامنے نچوا سکے، اوہنوں ہن ہیرو ایتھے منیا جاندا ہے۔ پہلے جیہڑی تہذیباں ہن، اوہدے وچ ہیرو اوہنوں منیا جاندا جیہڑا غریب نوں روٹی دیندا ہوندا۔ روٹی دیون دا سہارا، روٹی دیون والا تاں خدا دی ذات ہے نا، لیکن اوہ آسانیاں پیدا کردا، غریب دے معاملات وچ آسانیاں پیدا کردا، اوہناں نوں فیر ہیرو منیا جاندا۔ جس طریقے کہ رائے احمد خان کھرل، اور مینوں بہت پسند ہے ایہہ ہیرو۔ پہلے واقعی ہی ہیروز تھے، ہن کیہڑے ہیرو نیں؟ ہن وی تے ہیرو ہی نیں۔ پہلے ہیرو نوں ہی سٹار آکھدے نیں۔ ساڈے اوہناں وقتاں وچ ہیروز آکھدے ہن، ہیرو آکھدے ہن، لیکن ہن اوہناں نوں بدل کے اوہناں نے سٹار کر لیا، بھئی ہن اوہ سٹار نیں۔ ہیرو دا ناں ہی سٹار ایہناں نے بدل کے رکھ لیا۔ بہرحال، اگر کھوتے دے اُتے لکیراں مار دتیاں جاون تے کھوتا زرافہ بالکل وی نہیں بن جاندا، کھوتا کھوتا ہی ہوندا ہے۔ تے جناب، اس طریقے نہیں ہونا۔ ہیرو دراصل اوہی ہیرو نیں جنہاں نے مثبت کردار ادا کیتے اور لوکاں دے واسطے بھلائی دے رستے چنے۔ جس طریقے کہ رائے احمد خان کھرل نیں، ایہہ پنجاب دے ساڈے ہیرو نیں۔ رائے احمد خان کھرل بہت بڑا نام، اور اس توں علاوہ مراد فتیانہ، سوجا بدرو، موکھا وہنی وال اور دیگر ایہناں دے جیہڑے بیلی ہن، ایہناں نے انگریز، برکلے انگریز نوں اس بنگلہ گگیرہ دی سرزمین توں جنہاں نے ایتھوں بھگا چھڈیا، ایتھوں بھیج چھڈیا، جیہڑا حکومت ساڈے تے انگریز کر رہیا۔ لیکن ہن ساڈے تے انگریز نے تھوڑا جیہا اپنا فارمیٹ بدلیا ہے۔ اوہنے حکومت ہن وی اوہ کر رہیا ہے، لیکن اوہناں نے ہن جیہڑے کریندے سامنے ساڈے کیتے نیں، اوہ ہور نیں۔ اوہ حکومت ہن وی فی الحال کر رہے نیں۔ اوہ اصل ہیرو ہن۔ نچن والیاں دے پتر کدی وی آزادی دی جنگ نہیں لڑ سکدے اور نہ ہی ایہہ اپنے حق واسطے بول سکدے نیں۔ ایہہ اپنے حق واسطے کوئی شے منوانی ہے تے نچنا ہی پینا۔ اچھا جناب، ٹک ٹاک دے اُتے میرے کافی، کم از کم 2 سال ہو گئے نیں، اور خیال ٹی وی یوٹیوب چینل تے پنجابی وسیب تے مینوں کافی عرصہ ہو گیا ہے۔ ایتھے کیوں نہیں آ گئے؟ ایہہ وی تے ویڈیو ہی ہے نا، ایہدے وچ کچھ نہ کچھ تے گل ہوئے گی نا ایہدے وچ وی۔ چلو ہور کچھ نہیں ہوئے گی تے میں ایہہ ویڈیو ہی بنائنا نا، ایہنوں لوک کیوں نہیں کردے؟ کیونکہ اس طریقے دے لوک ویکھنا ہی نہیں چاہندے۔ لوک ویکھنا ہی چاہندے نیں نچن والیاں نوں۔ تے بہرحال ایہہ نہیں کم ہو سکنا میرے کولوں۔ دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ ہاں جی۔ چلو۔ آ جاؤں گا، روٹی کھا کے میں آرام دے، اگاں چل توں۔ دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ جناب، بالکل جناب، کسے واسطے تسی اگر اس طریقے دے کردار کردے ہو تو فیر ایہہ وی سوچ لینا کہ تہاڈی دھوڑ وی اڈائی جا سکدی۔ اتنا وی چنگیائی اچھائی نہیں، مطلب ویکھ کے اچھائی کرنی۔ اگر ویکھ کے اچھائی نہیں کرو گے تے فیر دھوڑ ہی تہاڈی ابھرنی، ایہہ گل پکی ٹھکی۔ بکری اک نا کاں دے نال اوہ دو ٹوک گلاں باتاں کر رہی ہے، مکالمہ ہو رہیا کاں دا تے بکری دے درمیان۔ آج کل لوگ بھلے کی بات سننے کو تیار نہیں۔ بالکل جی، نہیں تیار تے فیر اپنے واسطے عذاب نوں دعوت دے رہے نیں، عذاب نوں ویلکم آکھنے۔ چار دیہاڑاں دی زندگی، آخر کار ایتھے نہیں بیٹھے رہنا۔ یا فیر اس نوں دعوت دے رہے نیں، اللہ دے عذاب نوں، اور اوہنوں فیر ویلکم کرن واسطے بالکل تیار ہو جاون۔ اور ساری عمر اڈیکیاں، میں گل کیتی ہے کہ دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانے لے کے ایتھے نکلے ساں۔ جناب، جدوں تسی کسے نال نیکی کردے ہو، فیر اوہدے شر توں وی محفوظ رہنا ہے۔ تے جیہدے نال تسی نیکی کردے ہو، اوہدا اگر شر تہاڈے پلے پے گیا، تے جناب بہت زیادہ پریشانی تے مشکل دا سبب بنے گا۔ اک کاں اور بکری دے آپس وچ مکالمہ ہو رہیا ہے۔ کاں بکری کول پچھ رہیا کہ میں بی بی بکری کافی دناں توں ویکھ رہیا، جدوں وی توں لنگھنی ایں جنگل وچوں تے سارے جانور جیہڑے نیں اوہ اپنا سر سٹ دیندے نیں تھلے، تیرے لئی کوئی میلی اکھ کر کے نہیں ویکھدا، آخر کار ایہدی وجہ کی ہے؟ تے بکری نے بڑا سوہنا جواب دتا۔ اوہنے آکھیا بھئی میں اک نا نیکی کیتی، احسان کیتا کسے تے، اس اج احسان دا بدلہ ہے کہ مینوں جنگل دا کوئی وی بادشاہ، کوئی شیر، کوئی چیتا، کوئی ہاتھی، کوئی لگڑ بگا، کسے دی جرأت ہی نہیں کہ جیہڑا میرے نال میلی اکھ نال ویکھ لوے۔ کاں نوں بڑا تجسس پیدا ہویا۔ اوہنے آکھیا، بی بی، مینوں وی دس، اوہ کیہڑا ایسا احسان کر بیٹھی ایں کہ جیہدے نال تینوں کوئی جنگلی جانور میلی اکھ نال ہی نہیں ویکھدا؟ تے اوہنے گل سنائی کہ چند دن، کچھ عرصہ پہلے دی گل ہے، کہ میں اپنے چگن واسطے جنگل دی طرف میں رخ کیتا تے رستے وچ کی ویکھیا کہ اک شیر دا بچہ ہے، شیرنی دا، اوہ بڑا بلک رہیا، رو رہیا، نال اوہدے ماں مری پئی ہے، لیکن اوہ بلک رہیا ہے۔ میں بکری آسوں، میرے اندر وی مامتا ہائی۔ میری مامتا نے مینوں ایہہ گل کیتی کہ بے شک تیرے دشمن دا بچہ ہے، لیکن اس ٹائم مینوں تیری ضرورت ہے۔ میں جا کے اوہنوں ددھ پیانا شروع کر دتا۔ فیر میں روٹین دے نال اپنے بچیاں نوں ددھ پیوا کے آؤندی تے جدوں اوتھے چگن چرن واسطے آؤندی، اوہنوں وی پیوا دیندی۔ وقت گزردا گیا، شیر دا بچہ وڈا ہو گیا۔ جدوں اوہ وڈا ہویا تے اوہنے ساریاں نوں اکٹھا کر لیا اور مینوں وی بلایا۔ ساریاں جانوراں نوں دعوت دتی، سارے جانور اکٹھے ہو گئے تے میرے لئی اشارہ کر کے آکھن لگا کہ میں آپ لئی، خود لئی اشارہ کر کے آکھن لگا کہ میں کون ہاں؟ تے ساریاں نے دسیا کہ تسی ہو جنگل دے بادشاہ۔ اوہنے فیر میرے لئی اشارہ کیتا بھئی ایہہ کون ہے؟ تے ساریاں نے آکھیا، جی ایہہ بکری ہے، ایہہ جانوراں دا شکار ہے۔ اس ٹائم اوہ شیر آکھیا، نہ نہ، خبردار، ایہہ بکری نہیں، ایہہ میری ماں ہے۔ ایہنے مینوں پال پوس کے اتنا وڈا کیتا ہے، لہٰذا خبردار اگر کسے بندے نے، کسے جانور نے، مطلب، ایہدے لئی میلی اکھ وی ویکھی تے اوہ فیر اپنے آپ نوں نا، اپنے واسطے سزا تجویز کر رہیا۔ جناب، گل تاں جنگل وچ اگ دی طرح پھیل گئی۔ ہر جانور نے آکھیا کہ اس بکری نوں نا بالکل وی نہیں ویکھنا۔ اک کاں نوں گل سنا رہی ہے بکری۔ کاں نوں نشہ لگ گیا کہ میں وی کسے تے احسان کراں۔ اوہنے کی کم کیتا، سردیاں دی راتاں ہن، اوہ اڈدا اڈدا اک جگہ توں لنگھیا تے لنگھ کے اوہنے کی ویکھیا کہ اک چوہا پانی وچ پھسیا ہویا ہے۔ بھائی محمد احسان شوکت علی صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ شوکت بھائی، صبح بخیر، گڈ مارننگ۔ صبح دا سلام تہانوں ہو گیا جناب، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آ گئے۔ تے میں اک کہانی شروع کیتی ہوئی سی، انشاءاللہ تعالیٰ میں شروع کراں گا اور تسی اس توں لطف حاصل کر سکو گے۔ اپنے پنڈ دے اندر دو فوتگیاں ہو چکیاں، جس دی وجہ نال مینوں جلدی آنا پے گیا اور میں جانا وی جلدی، چلے وی جلدی جانا، اس واسطے میں تھوڑا جیہا جلدی آ گیا۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا، گل بات کر رہیا سی کہ کاں نوں وی نشہ لگ گیا کہ میں وی کسے تے احسان کراں۔ اوہ فیر اڈدا اڈدا اک جگہ توں لنگھیا تے کی ویکھیا کہ اک چوہا ہے جیہڑا کہ پانی دے اندر ڈگا پیا ہے۔ اور بھائی جان، کون فوت ہو گئے ہیں؟ شوکت بھائی، حاجی ملا، حاجی ملا فوت ہو گیا۔ عابد وابٹا، عابد دا والد صاحب حاجی ملا، شاید تسی اوہنوں پہچان کر سکو یا نہ کر سکو۔ عارف تے عابد، عارف میرا خیال ہے واپڈا چ لگا ہویا جے، اور اوہ ایہدا اپنا، جیہڑی میری گھر دی ہے، ایہدا پھپھڑ ہے، اوہ فوت ہو گیا تے اوہدا جنازہ 3 وجے۔ اس واسطے میں وی فیر سوچیا کہ میں اپنے فیر کم نوں ٹائم ضرور دے لواں، فیر اودھر جانا ہے جناب۔ جی بھائی جان، ہم جانتے ہیں، ہمارا دعا سلام ہے ان کے ساتھ۔ بالکل جی، اوہ فوت ہو گیا۔ بالکل، اوہدی ویڈیو پئی میرے اپنے پنجابی وسیب یوٹیوب چینل تے، تسی ویکھ سکو گے، اگر تسی اوہنوں ویکھنا وی چاہو تاں ویکھ سکو گے۔ ایہہ پنجابی وسیب تے ویڈیو اوہدی پئی ہے۔ اچھا جناب، گل بات کردے پئے سی، جدوں کاں نے ویکھیا کہ اوہنوں بھئی موقع مل گیا کہ کسے تے احسان کرن دا مینوں موقع مل گیا تے میں اس تے احسان کردا واں، اوہنے چوہے نوں چکیا تے لے کے اپنے گھونسلے چلا گیا۔ گھونسلے جا کے چوہا بڑا ٹھریا ہویا سی، اک پر دے تھلے دتا تے اوہ سی ذات دا چوہا، اوہنے اک پاسوں پر کٹ لئے۔ جدوں دوسرے پاسوں دتا نا، تے دوسرے پاسوں وی اوہنے پر کٹ لئے۔ جدوں اوہنے اڈان بھرن دی کوشش کیتی، تے اوہ تھلے جا پیا۔ میں رڑھدا مڑھدا گیا تے کی ویکھیا، اگوں اوہ بکری آ رہی۔ اس بکری نوں پچھیا کہ بی بی بکری، میں تے تیرے آکھے لگ کے کسے تے احسان کرن دی کوشش کیتی ہئی، لیکن کی ہویا کہ میرے دوویں پر جیہڑے نیں اوہ کٹے گئے نیں۔ اس ٹائم بکری نے بڑا سوہنا جواب دتا۔ اوہنے آکھیا، احسان ضرور کرنا چاہیدا ہے، لیکن اگوں نسل دا وی تے تعین کرنا ہے بھئی جیہدے تے اسی احسان کر رہے ہاں، اوہ نسل دا شیر ہے یا کہ نسل دا چوہا ہے۔ اگر چوہے تے تسی احسان کرو گے، اوہ تہاڈے پر ہی کٹے گا، اور اگر شیر تے تسی احسان کرو گے تے اوہ تہاڈا، مطلب، اچھے کسے انسان تے احسان کرو گے تے احسان دا بدلہ تہانوں احسان ملے گا، اگر برے تے کرو گے تے تہانوں احسان دا بدلہ احسان وچ نہیں ملے گا۔ اور اچھا بندہ اوہ اے کہ جیہڑا تہاڈی غیر موجودگی وچ وی تہاڈی تعریف کرے، اور اس توں علاوہ غیر موجودگی وچ اگر تہانوں کوئی کم، کوئی مشکل پیش آ گئی ہے تے بغیر دسے پچھے تے اوہ مشکل حل کر سکدا ہووے، تے بغیر پچھے دسے، تہانوں دسے توں بغیر ہی اوہ مشکل تہاڈی حل کرن دی کوشش کرے، تے جناب اوہ ذات دا اک نسلی بندہ ہے۔ لے آؤ، اوہ نسلی ہے، اس واسطے اوہنوں کدی وی نہیں گوانا۔ اور جیہڑے لوگ تہاڈا کم تھوڑا کرن، احسان زیادہ جتلاون، تے سمجھ لو کہ اوہ نسلی نہیں نیں، اوہ صرف اور صرف تہاڈے تے کچھ نہ کچھ احسان کرنا چاہ رہے ہیں۔ اللہ تعالیٰ آپ کو اپنی حفظ و امان میں رکھے، آمین۔ اچھے انسان تھے وہ۔ جی، بہت اچھے انسان ہن۔ اللہ پاک انہاں نوں جوار رحمت جگہ عطا فرماوے۔ اور ہر بندے نے اس دنیا فانی توں جانا ہے، آخرکار ایہہ دنیا نے مکنا ہے اور آہستہ آہستہ مک رہی ہے۔ یہی گھڑی محشر کی ہے، تو عرصہ محشر میں ہے، پیش کر اے غافل اگر اچھا عمل دفتر میں ہے۔ پیش کر اے غافل اگر اچھا عمل دفتر میں ہے۔ جناب محترم، ساری عمراں، اگلا ابیات ہے، میں پہلے ابیات دا تشریح کر رہیا، اس وقت اگلا ابیات، دل جے دنیا نال رلن نوں کردا ای، دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں۔ سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں۔ دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھاں ایہدے جتنا اچا اڈ لیسیں۔ جناب، بالکل جی، دنیا دی سپیڈ جیہڑی، دنیا دے معاملات نیں، دنیا دے نال فیر رہن واسطے دنیا ورگا تاں ہونا پونا ہے جناب، چلنا پونا، لیکن اک اپنا گول نہ خراب کر بہنا۔ اپنی منزل دی طرف ضرور سفر کرو، لیکن آہستہ بے شک جانا پوے تے راہے راہے جاؤ۔ ہن دنیا اڈنا چاہ رہی ہے، اچا اڈنا چاہ رہی ہے، اور اڈنا وی چاہ رہی ڈنکی دے ذریعے۔ پچھلے دناں جیہڑی ڈنکی لگائی گئی، پاکستان توں جیہڑی ڈنکی لگائی گئی، اور رستے دے وچ جتنا سارا نقصان ہویا، انسانی جاناں دا ضیاع ہویا، کافی لوگ مر گئے، انہاں دے پچھے نکے نکے بچے ہن۔ انہاں دی مثال اس مکھی دی طرح ہے کہ جیہڑی جلیبیاں والی کڑاہی دے اُتے بیٹھدی ہے اور اوہدے اُتے اک چھاننا مودا مار دتا جاندا ہے۔ کچھ مکھیاں ہوندیاں نیں جیہڑیاں کہ اوہ کڑاہی دے اندر چھال مار دیندیاں نیں، شیرے والی کڑاہی وچ، تے اوہ ڈب کے مر جاندیاں نیں۔ کچھ مکھیاں ایسیاں ہوندیاں نیں جیہڑیاں سائیڈ تے بہہ کے جیہڑا قطرہ ڈگ رہیا ہوندا ہے، اوہدے اُتے بیٹھ کے اپنا پیٹ وی بھر رہیاں ہوندیاں نیں تے اوہ جناب مرن توں وی بچ رہیاں ہوندیاں نیں۔ ایہہ سارے دوستاں نوں جناب گزارش ہے کہ جتنے کہ احباب براڈ تے تشریف لے کے آؤندے ہو، خیال ٹی وی یوٹیوب چینل نوں وی ضرور وزٹ فرما لیا کرو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ایتھوں ودھ کمزوری کیہڑی ہونی اے؟ ایتھوں ودھ کمزوری کیہڑی ہونی اے؟ لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے۔ ایتھوں ودھ کمزوری کیہڑی ہونی اے؟ لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا اے۔ کمزوری ہے نا جناب، جدوں لکھنا پڑھنا وی اوکھا لگے، کمزوری ہی ہے، ایہنوں کمزوری جناب آکھیا جاندا ہے۔ بہرحال، تہانوں اللہ کریم سلامت رکھے اور تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا ہے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا ہے۔ اور اگلا شعر جناب، لگدا ہے جے وس کوئی تے لا ویکھو، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا ہے۔ اوتھے رکھو جی، ایتھے رکھو، شاباش۔ اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ اپنے گھر وی انج وچارا پھردا اے، آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ آیا ہووے جیویں دیہاڑی دار کوئی۔ تاہیوں تے اک دوجے اُتے وسدے نیں، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ اور تاں جے چانن ملدا رہے حیاتی نوں، تاں جے چانن ملدا رہے حیاتی نوں، شرم دا دیوا بالی رکھیا کر۔ شرم دا دیوا بالی رکھیا کر۔ اور بولن والے بھاویں چپ سہیڑ لوو۔ بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدے رہنا ہے۔ سچ لکھاری نے تے لکھدے رہنا ہے۔ اور اوہنے بھاویں ہکو رکھ ہی وڈھیا ہے۔ خبرے کنے پکھو روندے پھردے نیں، جیہنوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں، جنوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ اور اک پاسے مشروب زمانے سارے دے۔ میرے دیس دا گنا، میرے پیارے دیس دا گنا ہک پاسے۔ ساری عمر کھپا کے اپنے جذبے میں، ساری عمر کھپا کے اپنے جذبے میں، کاغذ اتے شیشے وانگ سجائے نیں۔ اور قاری نے تے ایہو سوچ کے پڑھنا اے، قاری نے تے ایہو سوچ کے پڑھنا اے، کوئی سر دی گل تاں ہوسی شعر دے وچ۔ اور ون سونے موڑ بدلدا رہندا اے۔ ون سونے، بے حد شکریہ جناب تہاڈا۔ ون سونے موڑ بدلدا رہندا اے، مکن دے وچ نہیں آؤندا، مکن دے وچ نہیں آؤندا پینڈا آساں دا، مکن وچ نہیں آؤندا پینڈا آساں دا۔ اگلا شعر جناب، گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں، گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں، کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ اور بھن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جنھے اپنے رستے آپ بنائے نیں۔ جنہوں دل دا سکھ سکون ہی نہیں ملنا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں۔ اور سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈ جیہا، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں، شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ اور میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ بالکل جناب، امید ہے کہ تہانوں اج دا وی لاگ اچھا لگا ہوئے گا۔ اسی فوتگی والے گھر جانا ہے، اس واسطے مینوں تھوڑی جلدی، میرے نال بالکل تیار ہو گئے نیں اور میں جانا چاہ رہیا، تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ اللہ پاک تہانوں اپنے امان وچ رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ ملدے ہاں اسی رات 8 وجے دوبارہ، سیم چینل، سیم بندہ اور نویاں گلاں باتاں دے نال۔ امید ہے کہ تہاڈا اج دا دن بہت خوبصورت گزرے گا۔ تہاڈا تے میرا فی امان اللہ۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔